ہر بندے فرمایا جڑی روح کو جب اللہ نے جسم جان عطا فرمائی ہے. استاد غلام رسول صاحب اللہ تعالی سلامت رکھے آپ تشریف فرمائے. میں اکو والا گھر بجنا واپس گھر ویسا اللہ فرمائے کو موت آگنی ہے بندہ این آکے میں دنیا دوتے آ گیا میں جناب والا ایویں ودا راسا میرے معاملات سارے ایویں ہو سن میں لوگوں کو دھوکے دے سا ودا میں لوگوں کے معاملات جنہیں میں خراب کرے سا ودا میں لوگوں کو جناب والا انہیں نال تو نے میرا کرے سا ودا رب فرمائے نہیں ایسا نہیں ہو سی فرمایا کل من علیہا فان ایک وقت آسی ہر چیز بنا تھی ویسی وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اگر کوئی ذات باقی راسی تو وہ صرف رب العالمین کی ذات ہے. اتنی ایک نکتہ بیان کرنا چاہنا عقیدہ اہل سنت دنال سارے حضور کے عاشق بیٹھے ہوتے میرے نکتہ تو توجہ کرے سو اسا تو کچھ ذکر کرے دے ہیں رب العالمین دا اسا مالک کائنات دی عبادت کرے دے ہیں اللہ تعالیٰ دی نماز پڑھتے ہیں خدا پڑھن دی توفیق نصیب فرمائے. آمین آمین. جنہاں پڑھتے ہونے پابندی کرنے ہوئے تو تھر کے بولے سبحان اللہ تاکہ واسطے دعا کرے سا اللہ ساکے پڑھن دی توفیق نصیب فرمائے. فرمایا اسا مالک کائنات دی عبادت کرنے ہیں اللہ فرمائے وما خلقت الجن والانس الا لیعبدون میں جن تے انسان کو اپنی عبادت واسطے پیدا کیتے ادا یہ مقصد رہا عبادت میں رب دی کرے میں کہ سوڑا تیری عبادت کرنے ہیں اسا نماز تے سجدے دینے ہیں بس قبول کرنا تیرا کم ہے سارا کم ہے حاضری لگانا اگو قبولیت طے کرنی ہے اسا تو جناب والا چھوٹے دے لوگ ہیں اللہ فرمائے میں قبول کرے سا تمہارا سوال ہے کہ ہمیشہ یہ نمازہ تھینے رہے بسر اے معاملات تھینے رہے بسر اے کہ تک رب دا ذکر راسی کہ تک محمد دا ذکر راسی میں کہ گال مکینے پہ ہے رب دا ذکر پائے تے میں کرنے اللہ فرمائے میرا ذکر بندے کرے در میرا ذکر عام بندے کرے در میرا ذکر ولی کرے در میرا ذکر جناب والا کتب کرے در عبدال کرے در ایک وقت آسی کل من علیہا فان یہ سارے ختم کی بسر یہ جرا بندہ سریعہ رکھی ودے گردن دے اندر ان کوئی موت جناب والا سر جنسی جرا سود خورے پیا ان کو بھی قبر جناب والا سر گنسی جرا حرام خورے پیا ان کو بھی قبر جناب والا سر گنسی جرا لوگوں کو دھوکے دیتی کھڑے ان کو بھی قبر اپنی آگوش گنسی یہ سارے معاملات تھی بسر اتنا کوئی سردار راوڑے اتنا کوئی ملک راوڑے اتنا کوئی خان راوڑے اتنا کوئی وڈیرا راوڑے اتنا دولت والا راوڑے اتنا شہرت والا راوڑے اتنا عزت والا راوڑے میں کہ سورہ وال پر میں سارے ختم تھی بسر میں کہ سورہ جرا سا ختم تھی گئے وال تیرے محبوب کا ناتا بھی یہ ذکر بھی ختم تھی گیا پر میں نہیں ان اللہ وملائکتہ یصلون علی النبی پر میں تو پریشان نہ تھی یہ پوری کائنات بھی ختم تھی ونجے محمد کا ذکر ختم نہیں تھی نا پر میں کیوں پر میں محمد کے درود میں رب بیٹا بھیجے گا سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ چھے تک میری نظر دینے پہ سارے بول سکتے ہیں سبحان اللہ پر میں محمد کے درود میں رب بیٹا بھیجے گا ہونا تیرا میں کو فنا کائے نہیں میرے یار دے ذکر کوئی فنا اب جو ہے کہ کوئی سبحان اللہ بے شک بے شک صلون علی النبی فعل مضارع دا سیگا ہے پیا جگہ حال اور استقبال دعائیں زمانے دے ہوتے جڑا دلالت کریں دے آج بھی دلالت کریں دے کل بھی اللہ فرمائے محمد دا ذکر آج بھی بلند ہے محمد دا ذکر کل بھی بلند ہے یہ نہیں جو محمد دا ذکر نہ ہو سی میں کہ سونا بابا کمال ہے ورفعنا لک ذکرک آنکھ کے اپنے یار دا ذکر ہر جا پہ بلند سبحان اللہ ماشاءاللہ ہمیں تو سمار بنجنے دور بنجنے یہ نہیں جو اتھائی بدارا بنے قیامت دا نبھار ہونے ذرا ان دی ہولناکی کو بھی دیکھو قیامت دا نبھار ہے مرن دے بعد والے معاملات کو بھی دیکھو صحیح بخاری دے اندر ایک حدیث پاک ہے بھئی حدیث پاک دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ تے کولو جناب حدیث پاک مروی ہے صحیح بخاری دی حدیث پاک میرے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کے دے صحابی ہیں جتا حضور ہوئے نا ابو ہریرہ نال ہودا جتا آمنہ دلال ہوئے نا اٹھائی جوان ہودا حضور تو رو کرے جدا نہ تھی نا ایک نبار آمنہ دلال فرمائے ونا غریب ہوئے پیا ونج کما ترا والا بازار گیا کر اتوج کے کمائی کیتی کر سارے معاملات کیتے کر سونا میں کیویں ونجا میری تہارے بغیر نہیں نبھتی سبحان اللہ میری تہارے بغیر نہیں نبھتی ذرا آپ فرمائے نا میری تہارے بغیر نہیں نبھتی حضور فرمائے دنیا دے معاملات ہیں پہ مسائل ہیں انہیں کوئی ون کے دکھا کر حضور بارے لکھتے آپ نے حضور دے نالین مبارک جوڑ کے رکھے سامنے کھجا آگے حضور انڈے گزرن آپ انڈے گزرن دے بعد لکھتے میں پرو ابو ہریرہ رونا کھڑے جب رو دی جاتے آمنہ دلال نے دکھتے آپ فرمائے رونا کیوں ہے سونا قصہ فرمائے بازار گیا کر میرے کو اٹھی کے بھی جاتے گیا کر میں کینے بن سکتا ایک کھجے دا جھنڈ میں چاہ گئے میں کہتا ہے محمد کو اتنی بھی دوری برداشت نہیں کر سکا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا
मालका की तरफ ऐलान है जगह बहु काम में थोड़ा थोड़ा जिन्ना जरा कुछ जगह पे का थी दे जगह पे थी माशाअल्लाह सारे भाई ऊंचा बोलो जरा सुभान अल्लाह। और फरमाया क्या कि मैं इतनी भी दूरी बर्दाश्त नहीं कर सके तुम्हारी ते बुरे रसे ते अर्ज कर सोना जेड़ी चीज पड़दा तो आकने भूल वेंदी जो है जेड़ी चीज पड़दा तुम्हारे कने वो भूल वेंदी है। आमद लाल फरमाए वाल सोना कोई करम फरमावा निगाह करम फरमावा भुल्ला ना आमद लाल फरमाए चादर तवज्जो है चादर हिके दर को दाता जान कराई खड़े हासे आज दी झल झूल सुभान अल्लाह। वो दर जो है खुदा खुदा का यही है दर नहीं इसमें कोई मफर्म कर जो वहां पे हो यही आके हो जो यहाँ नहीं तो वहां नहीं। फरमाया शफाअत का तलबगार ही में पिया तो आमद लाल दी शफाअत की उम्मीद रखते ख्याल करी इतना जुबान को हुजूर दे बारे थोड़ा संभाल के गाल की कर जो कुछ इतना आमद लाल दे बारे अलेदा रहे वैसे उदा कब्र के अंदर भी हिसाब ने बड़े उदा मैदान माशर के अंदर भी ता हिसाब है। या रसूल अल्लाह मैं कीवे करा बोल में जा पर मैं चादर आद तेरा चादर अदी ने हुजूर ने हवा के अंदर में तू लप्पा भर के अबू हुरैरा दी चादर नाल सज्जन बाजार देखने वाले को तो इशो लगे कि इन अंदर कशे का नहीं क्या थी वे अबू हुरैरा सही के मैं पूछे सोना दसाओ तो सही तो सऊदे बाद ई लप्पा घिनर दे बाद कोई चीज भूले भी हो कुछ हासिल थे या नहीं किया तो जुआन रो पे आधे परेशान न थी वो आमने दलाल ने जो बात नजर करम की गई है गाल भी नहीं भूलिया मेरा हदीस में दिखे से सब तो पहला नंबर जरा हदीस में अंदर है अबू हुरैरा रज़ियल्लाहु अन्हु 5000 हदीस दरावी है जो 5000 इतनी हदीसात हजरत अबू बकर सिद्दीक के भी मरवी नहीं इतना हदीसात उमर फारूक के भी मरवी नहीं। आमद लाल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हिक्का जो निगाह नजर फरमाई है ना आपने हिक्का जो निगाह की थी मालिक के कायनात ने करम फरमाए अल्लाह ताला ने इतना करम फरमाए अबू हुरैरा सईदा हाफजा तेज फरमा छो ये आमद लाल सल्लल्लाहु अलैहि वसल्लम दे जने शहर मदीने दे विचों ठीक है ना वो मदीने दी बरकत को जानते असा जो बैठे कुल खानी दे अपने चाचे वास्ते दुआ मंगते अल्लाह सैयद वसीला है मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सारे चाचे दी मरने वाले दी बख्शिश फरमा। आखिर सवाल तो थी ना उसी जो क्या मिलते मैं कि उकरे पुछ जेड़ा आमद लाल दे शहर च गया बताओ जे गुंबद खदरा दे नजारे दिखे हो जे हुजूर दे मदीने दा किला दिखा होवे जे हुजूर दे मदीने दी रौनक दिखी होवे ते आमद लाल दे शहर को दिखा होवे जे वापस वलदे शोहरत दी बुलंदी दे उते होंदे लोग पुछते ते बंदा तो वो है कि मुकाम इलाके कोई सलाम न करे दहा कोई कलाम न करे दहा आजकल फुल्ले दे हार पई बते आज सारे मामलात लोग सीधे नाल ले वजह क्या है कल दा मसूर आज लोग अखी दा तारा है उकरे कोई पूछे यार कितो इज्जत ते शोहरत ते मकाम मिले ओ हिक्का गाल मदीने दे मुंह करके आते तेरे शहर ते बेमुल आए हासे तेरे शहर ते बाती मोल आए हैं तेरे नां दे नाल अकीदत है तेरे नां दे आशिक हो गए। हां सुभान अल्लाह तवज्जो है कि कोई ना सुभान अल्लाह माशाअल्लाह बोलो जरा सुभान अल्लाह सुभान अल्लाह तेरे नां दे नाल अकीदत है तेरे नां दे आशिक हो गए हैं तेरे मुल्क ते खुल्क दी हद का नहीं की फैसला ए बिल्कुल लाए है दिल आजे हुए परेशान जो हाथ तेरी झोंक ते जान के बोल लाए हां हां सुभान अल्लाह कि हुजूर दे मदीने जो बंदे को इस्ता मिल जाए सोचो आमद लाल सल्लल्लाहु अलैहि वसल्लम दे शहर दे अंदर जो इतना इस्ता मिलदा पैन आमद लाल दी निगाहे फैज नाल कितना इस्ता अल्लाह बंदे को अता फरमाता हो। याद रखो इस चीज को मार वंजने हैं दुनिया दे मामलात को देख अपने मसाइल को देख इना की जरा वाला कि मैं इथे दुनिया दे वदा रहमने मेरे को पूछण वाला कोई कह नहीं अन नबी हुरैरा रज़ियल्लाहु तआला अन्हु قال قال رسول الله صلى الله عليه وسلم سبعة يظلهم الله في ظله لوم لا ظل الا ظله الامام العادل وشاب نشا في عبادت ربه ورجل قلبه معلق في المساجد فرمایا قیامت دا نہار ہوسی کچھ لوگ ایسے ہوسن جنا والا تیرے دھوپتے ہوتے ہوسن پسینہ ہوسی نفسا نفسی دا عالم ہوسی لوگ سارے کھڑے ہوسن لیکن کچھ لوگ ایسے ہوسن جب اللہ اپنے عرش کا سایہ نصیب کرے سی میں کہ سونا وہ لوگوں وچوں کون ہو سی فرمایا امام عادل سب تو پہلے عدل کرنے والا امام ہو سی جب اللہ اپنے عرش کا سایہ نصیب فرما چھوڑے سی امامت صغرا بھی ان دے اندر امامت کبرا بھی ان دے اندر سارے معاملات ان مسجد امام کو چھوڑ کے حاکم وقت تک بڑا مسلمان ہے اللہ تعالیٰ او بندے گزرا والا عرش کا سایہ نصیب کرے سی جڑا عدل دنیا دے ورتا کے گیا ہو
چاہے عدل کو قائم کیتا ہو سے اگر میرے ہتھے ممبر ہے میں دا حق ادا نہیں کیتا معراج کی حدیث پاک دے اندر مصطفیٰ کریم علیہ السلام نے ارشاد فرمائے کچھ علماء ایسے ہو سن علماء سوج کو آدن توجہ کریں کچھ علماء ایسے ہو سن علماء سوج کو آدن کہ کو قیامت علی بار جہنم دی لگام پوائی ویسی انہیں کو چھکیا ویسی انہیں کو آکھیا ویسی وہ دیکھ سے لوگ عبرت کرے سن اتامرون الناس بالبر وتنسون انفسکم وانتم تتلون الکتاب افلا تعقلون فرمایا لوگوں کو نیکی دا حکم نے دے ہو خود بھول میں دے ہو خود اپنے آپ گزرا والا عمل پیرا نہیں کرے دے نہ قرآن دی او آیت جڑی دا بیان کی دی نہ حدیث رسول نہ او کو بیان کرے دے ہو فرمایا قرآن نہیں پڑھتے کیا تو کو عقل کہے نہیں یا ایھا الذین آمنو اے ایمان والو لم تکونون ما لا تفعلون او گال کیوں کرے دے ہو جڑی گال دے تے تساں خود عمل نہیں کرے دے جو ہے کوئی نہ سبحان اللہ میں حدیث پاک کا ترجمہ بیٹا کروں تمہارے سامنے حدیث پاک بیٹا پڑھنا میرے آمنہ دلال فرمائے اگر بندہ خود عالم دین ہے وہ مسئلے کو تھوڑا جیاں وٹ پھیر کے جیسے قیامت علی بار جہنم دی لگام دا حقدار ہے ضروری تو نہیں ہے جو صرف عالم ہوگا نال بخشا ویسے ضروری تو نہیں رب اے تو نہیں عالم ہوئے با عمل ہو باوے 1000 دا مجمع باوے 1,00,000 دا مجمع باوے کروڑا دا مجمع باوے سامنے سیٹھ بیٹھن باوے سامنے ملک بیٹھن باوے سامنے خان بیٹھن ذرا محمد کی شریعت کی گال آئیے سیٹھ تلے محمد کی شریعت اتے سبحان اللہ سبحان اللہ سبحان ذرا اللہ حضور تے قرآن کی گال آئیے خان تلے قرآن اتے ذرا دین کی گال آئیے پوری کائنات تلے ہے محمد دین اتے بندہ دیکھ کیا کہ میرے سامنے بدا سیٹ بیٹے میں سود دی گال نہ کرا میں کو پیسے نہ دے سی وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ توجہ کریں وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَنْ يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فرمایا روگ دے کو رزق نہیں دینے رزق تو میں پیا تھا ہاں سبحان اللہ میں تو تا علا نہ وے سکدا تو تا ہاتھ چلا نہ وے سکدا تو تا گال کار نہ وے سکدا تو تا آپ پیر ہلا نہ وے سکدا تو تا زبان نہ وے چلا سکدا تے گروہ نے بھی رزق عطا کیتے اماں دے پیٹ جانے رب نے وال بھی رزق عطا کیتے تو اماں دے پیٹ تو باہر ہے اللہ نے انتظام پہلے کر دیتے تو چل نہ سکدا ہے رب نے وال بھی رزق عطا کیتے تو علا نہ سکدا ہے اللہ نے وال بھی رزق عطا کیتے واسطے رب نے ذمہ داری دی ہے پر میں پریشان نہ تھی باوے کیسر و کسرا ہن باوے شاہ ایران ہا باوے شاہ روم ہا محمد کے سارے مخالف کرے تے سارے معاملات چلتے پہ ہن حضور کو اکٹھا کیتے نے قریش نے کولو آ بیٹھن حضرت ابو طالب کے نال جلے آ کے بیٹھن بڑے بڑے ابو جال ہا بڑے بڑے ابو لہب ہن بڑے بڑے پران کافر ہن انہیں کہ ابو طالب انہیں کہ جی انہیں بھتریجے کو روک اے دین جگالی کرے دے اے حق جگالی کرے دے اے ایکوالٹی جگالی کرے دے اے برابری جگالی کرے دے اسے برداشت نہیں سے کر سکتے غلام تے سردار ایک جات نہیں رہ سکتے غلام تے سردار ایک جات روٹی نہیں کھا سکتے لنگر نہیں کھا سکتے ابو طالب نے آمنے دلال کو سکے مشکلات بھی موجود ہن پیا مخالفت بھی موجود ہے اپنے بھی مخالف بڑے کرے ہن پرائے بھی مخالف بڑے کرے ابو طالب نے آکے لوگ میرے کو آئے بیٹھے اے سارے سردار ہیں اے سارے وڈیرے ہیں اے ادن دولت چاہیے دولت دینے ہیں اگر کوئی عرب کی عورت نال نکاح کرنا چاہتے نکاح کرا دینے ہیں یہ سرداری چاہیے تے کوئی سردار بنے دے ہیں تو بھائی کے کامی پیسہ اچھا خرچ کرے سے میرے محمد کی زبان دے تو ایک کو جملہ لکھتے پر میں نے چاچا اے آدھے چاہمن ابو طالب کے ادن تین جگہ نہیں کرے تو رکون آفر میں دنیا چھوٹی گالے انہیں کو میرا پیغام دے دو میرے ایک ہاتھ سے اتے چندر کو رکھن چاہ دوجہ ہاتھ سے سورت کو رکھن چاہ اے چھوڑ سکتا رب دی توحید ہاں سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت زندہ باد توجہ ہے یا کہنا ورنہ میں دین نہیں چھوڑ سکتا حالات مشکل ہمیشہ رہ گئے ایسا نہیں ہے جو حالات مشکل کا نہیں رہ گئے ہر ویلے حالات مشکل ہن ہر ویلے معاملات چلتے پہ ہن ہر ویلے مسائل ہوندے ہن
امام احمد بن حنبل دا جنازہ جیل دے وچوں نکتا، امام اعظم ابو حنیفہ دا جنازہ جیل دے وچوں نکتا، انہوں امام کو کوڑے مارے گئے، حضرت کفایت علی کافی نے کرو، حضرت فضل حق خیر آبادی کو گنو، جتنے علماء ہیں انہیں کو گنو، انہیں حکا گال کی دیئے، وہ ساری پگڑی ویندی ہے توجہ دو، سارا لباس ویندے توجہ دو، سارے معاملات پچھا تینوں تفیوے دو، اے یار دا نامی زندہ رہے، رب دا قرآن بھی زندہ۔ سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ قائدہ محمد ہے، اللہ تو کو سلامت رکھے، زندہ رہنا چاہیے۔ ہوندے کو نہ سگالی کرے سو تیرا دین دی گال کوئی کرے دے، اور آمن دلال جی اب پاکیزہ ہستی بھی کوئی ہے اگر کوئی ہے تو دکھاؤ۔ میں تو ایک جملہ منات کہاں بیٹھے ہم دے، سارے آباب بیٹھے ہوتے ہیں، جنہیں تو پڑھتے ہو نات خان یا کوئی بھی آپ پڑھ دے، شان صحابہ پڑھے، شان آل بیت پڑھے، ولیہ دی شان پڑھے، سارا کچھ مل لے۔ اگر تے کو میں کوئی عزت مل لی ہے آمنہ دلال دا صدقہ، توجہ ہے سبحان اللہ، اگر تے کو میں کوئی عزت مل لی ہے آمنہ دلال دا صدقہ، اگر کھانے کو عزت مل لی ہے آمنہ دلال دا صدقہ، اگر وڈیرے کو عزت مل لی ہے آمنہ دلال دا صدقہ، اگر حافظے کو عزت مل لی ہے آمنہ دلال دا صدقہ، نعت کھانے کو عزت مل لی ہے آمنہ دلال کا صدقہ، مولے کو عزت مل لی ہے آمنہ دلال دا صدقہ، اگر پیرے کو عزت مل لی ہے آمنہ دلال دا صدقہ۔ اے پوری کائنات رل بنے، کئی حافظ دا مقابلہ نہیں کر سکتی، سارے حافظ رل بنے، کئی قاری دا مقابلہ نہیں کر سکتے، سارے قاری رل بنے، جناب والا کئی جناب والا عالم دا مقابلہ نہیں کر سکتے، سارے عالم رل بنے، کئی مفتی دا مقابلہ نہیں کر سکتے، سارے مفتی رل بنے، کئی فقیر دا مقابلہ نہیں کر سکتے، سارے فقیر رل بنے، کئی محدث دا مقابلہ نہیں کر سکتے، سارے محدث رل بنے، کئی مفکر دا مقابلہ نہیں کر سکتے، سارے مفکر رل بنے، کوئی غوث دا مقابلہ نہیں کر سکتا، سارے غوث رل بنے، غوث اعظم دا مقابلہ نہیں کر سکتے، غوث اعظم سمیت سارے رل بنے، کئی ولی اوتاد دا مقابلہ نہیں کر سکتے، سارے اوتاد رل بنے، کئی تبع تابی دا مقابلہ نہیں کر سکتے، وہ سارے تابی رل بنے، کئی صحابی دا مقابلہ نہیں کر سکتے، سارے صحابی رل بنے، حضرت علی دا مقابلہ نہیں۔ توجہ ہے سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ میں جملے میں درے نہ تو تچب کی بدوی ہے حبیب اللہ نے سارے اچھا کے بولے سبحان اللہ، سارے رل بنے، کئی صحابی دا مقابلہ نہیں کر سکتے، سارے صحابی رل بنے، حضرت علی دا مقابلہ نہیں کر سکتے، علی دنا تے ٹھار کے بولا کر، علی دنا تے شیر بن کے بولا کر، علی سند ہے پیا مومن ہوت دی نشانی ہے، علی منافق تے مومن دے درمیان پر کے نہ ہو کے دکھے کر نہ حقنا دکھا کر، نہ ہو کے دکھے کر نہ حقنا دکھا کر، ادب والے تے جو تمکنا دکھا کر، زمان بھائی چاہے ویلے نام علی لفتے آوے علی دے مخالف۔ سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ اللہ اکبر نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ خلافت، حق جاریہ، اکبر نعرہ حیدری۔ یا علی۔ سارے صحابی رل بنے، حضرت علی دا مقابلہ